اینی بیماری میرے پیغمبر دے کہ مسواک نہیں چبائی جا رہے. حضرت امی عائشہ نے مسواک اپنے دندہ چے رکھ کے چبا کے تے نرم کر کے اپنے آقا اپنے سر دے تاج نو بیج کیتی ہے. اے لعاب بھی جمع ہو گیا. اعزاز عائشہ ہائے ہائے نبی پاک نے مسواک کیتی ہے. حضرت اما جی عائشہ فرماندیاں نے چاشت دا ٹائم تے آقا نے اس طرح اپنا ہاتھ مبارک شہادت والا اس طرح آسمان دی طرف کیتا ہویا ہے. نال میرے آقا فرماندے نے پہ اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. اما جی عائشہ فرماندیاں نے اے پڑھ دیاں آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ نیچے ہونا شروع ہو گیا. تے فاطمہ حضرت فاطمہ لاگے بیندیاں نے پیاں. ادھر حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج میرا سہاگ اس جگ تو رخصت ہو گیا. آج میرا سہاگ اس کائنات تو رخصت ہو گیا ہے. آج عائشہ دے سر تے تاج محمد کریم اس جگ تو چلے گئے. چاشت دا ٹائم 11 ہجری 12 ربیع الاول سوار دا دن لوگو. حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج بلال دے آقا اس جگ تو رخصت ہو گئے نے. نبی پاک اس جگ تو چلے گئے. حضرت سیدہ فاطمہ اللہ کے بے کے تیاں زباندیاں نے پیاں روندیاں نے پیاں. اور لوگو لاہور والے مدینے چ کوہرام مچ گیا. انج خبراں پھیلیاں کہ آقا اس جگ تو ٹر گئے. نبی دے پروانے کو منن نو تیار نہیں. وہ اپنے حواس کھو بیٹھا ہے. کوئی جناب کسے کونے چ لگ کے تیاں زبان دے پیا کو کسے کونے چ لگ کے تے روندے پیا. ہائے ہائے ادھر حضرت ابو بکر صدیق وڈیرا بابا انج جناب کسے سفر تے گئے سن. اس طرح واپس آ رہے اونٹنی تے سوار نے راہ ایک چرواہے نو ویکھیا. او ڈگدا ٹنگدا روندا دوندا آ رہا ہے. فرماندے نے تینوں کی بنیا ہے؟ میں کیا ابو بکر تینوں کی پتہ اج آقا اس جگ تو ٹر گئے. اے چرواہا آندا ابو بکر جی آج آمینہ دلال تواڈے تے میرے آقا اس جگ تو رخصت ہو گئے نے. حضرت ابو بکر صدیق آئی نکلیاں ستا اما جی عائشہ دے حجرے وال اپنی بیٹی دے حجرے وال چلے گئے. جا کے میرے محبوب دے چہرے تے یمنی چادر سرخ رنگ دی چادر لوگو. اس چادر تے نہ کو کلمہ لکھیا ہے تے نہ کو اور شے لکھی ہے نہ آیت الکرسی لکھی ہے. یمنی رنگ دی چادر ہے. حضرت ابو بکر نے اسرا اس چادر نو پیچھے کیتا. نبی پاک دے چہرے انور تے نظراں پیاں ہون گیاں. اور میرے ابو بکر دی کی کیفیت ہوے گی. حضرت ابو بکر صدیق فرماندے نے گلا ڈسٹرب ہے میرا ذرا تھوڑی دے کے رکھو. اللہ اللہ ساؤنڈ نو مسئلہ نہیں میرے گلے نو مسئلہ. اللہ تو برکت دے پریشان نہیں ہونا. غور کرنا ذرا. ادھر جناب حضرت ابو وہبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے نبی پاک فرماندے نے فرمایا اللہ پاک نے مینوں اختیار دے چھڈیا ہے. اللہ پاک نے مینوں اختیار دیتا ہے. اللہ فرماندے نے سونیا تواڈے سامنے ایک جنت تے میری ملاقات ہے دوسرے پاس دنیا ہے. فرمایا اینا دعا چو جڑے مرضی دو رستیاں نو پسند فرما لو. تے میرے آقا فرماندے نے میں رب دیاں جنتاں نو میں جنت تے رب دی ملاقات نو پسند کر لیا ہے. میرے آقا فرماندے نے میں اللہ پاک دی محبت تے ملاقات نو پسند کر
کر لیا ہے لاہور والے ہو اردا گردون والے ہو کتاب و سنت دے پروانے ہو اتے میں کو اور بھی گل کمانگا یار میں تے اعتراض مکانا جانا ایک گل دا کیونکہ اکثر ساڑے پران دینے ویکو جی اہل حدیث جناب نبی پاک دی موت دی گل کر دینے تے موت دا لفظ بول دینے گستاخیاں کر دینے توہین کر دینے میں اس گل دا اعتراض مکا جانا میں اس گل دا رولا مکا جانا اور اہل حدیث اور اسی تے تاں اے موت دا لفظ استعمال کرنے کیونکہ سونیا قرآن نے موت دا لفظ بولے ہے انبیاء دے بارے لفظ بولے ہے میرے نبی پاک دے بارے لفظ بولے ہے اور اس قرآن نو نازل کرنے والا کون ہے اور اینو پیدیا میرے اللہ پاک نے میں یعنی کہ میرا رحمان نبی پاک دے موت دے تذکرے کر دے بیان نبی پاک دی وفات دا ذکر اللہ پاک کر دینے بے یار میں تے آنا اے سارے دا سارا قرآن اے تے آیا ہی میرے پیغمبر دی شان وچے میرے پیغمبر دے مقام وچ قرآن آیا ہے اور قرآن چے توہین نہیں ہو سکتی اے توہین نہیں ہو سکتی اور سونیا کیونکہ موت دا لفظ میرے آقا نے بھی بولے ہے اپنی وفات دا لفظ میرے آقا نے بھی بولے ہے اور قرآن آندہ ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين یہ لفظ قرآن نے بھی بولے ہے اور سونے قرآن نبی پاک دی شان چی آیا ہے بلکہ نبی پاک دی عظمت رفت درجہ چی اضافہ کرتا پیا نبی پاک دی حمد و ثنا بیان کرتا پیا اللہ اللہ سونیا اے نبی پاک دیا شانہ چی آیا ہے قرآن تو ہین نہیں کر سکتا تے ادھر میرے آقا اس طرح سر چپ درد بخار وقتا جا رہے ہیں ایک بندے برابر دو بندیاں برابر بخار ہو رہے ہیں ادھر آج واریاں حضرت میمونہ میری تیری روحانی اماں جان حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ دے کر دے عبدال اے وفات کو 5-6 دن پہلے دیا گلہ تے میرے آقا دی ہوتے جناب میرے پیغمبر تے بار بار غشی تاری ہو رہی ہے میرے پیغمبر تے بے ہوشیاں تاری ہو رہی نے تے میرے آقا بار بار ہوش ہوندے نہ جدوں تے میرے آقا پوچھ دے نے اج واری کدیے اج میں کدے کر جانا اج میں کدے ول سونا میرے آقا بار بار پوچھ دینے پے میرے آقا بار بار اپنی ازواج نو پوچھ دینے پے تے ادھر سے ہم ادھر نبی پاک دیاں ازواج نے آپس سلام مشورہ کیتا کہ نبی پاک چاہ رہے نے کہ حضرت عائشہ دیواری کدنے نبی پاک پوچھنا جا رہے نے تے ادھر تمام ازواج نے آپس سے مشورہ کیتا ہے آپس سے صلاح کر کے کہ نبی پاک نو حضرت اماں جی عائشہ دے گھر سے پہنچا دیتا جاوے اور لاہوریوں مشورہ کیتا گیا ہے صلاح کر کے تے حضرت میری تیری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ سے پہنچا دیتا گیا ہے ادھر جناب ماں عائشہ دا حجرہ میرے آقا ایسے آ گئے ادھر جناب تکلیفاں بڑیاں نے ادھر درد پڑا ہے حضرت امی عائشہ نبی پاک دیاں خدمتاں کر دیاں نے پئیاں نبی پاک دی سیوا کر دیاں نے پئیاں تے میرے آقا فرماتے نے عائشہ ایک کام کر
کرو نا مینوں بخار بڑا طبیعت بڑی ناساز ہے بیماری چ بڑا اضافہ ہو گیا ہے حضور فرمایا کرتے سن عام بندے دی نسبت انبیاء نو ڈبل تکلیف ہوندی ہے انبیاء نو ڈبل بخار ہویا کردا ہے تے نال میرے آقا فرمایا کرتے سن انبیاء نو اجر بھی دورا عطا کیتا جاندا ہے نبی پاک دے درد بڑا تکلیف بڑا آقا فرماتے نے ایسا انج کرو نا 7 مسکیزیاں دا پانی لے جائے 7 مسکیزیں دا پانی جمع کیتا جائے 7 مسکیزیں ایسے ہون اور جنہاں نو پانی پرم دے بعد انہاں نو جناب والا کھولیا نہ گیا ہوئے وہ میرے واسطے لے او میرے تے پانی بہایا جائے لاہوریو گل سمجھیا جے اے ساریاں گلاں میں تینوں پیدل خبروں سنا نہیں آیا اور ایک گلاں تینوں بخاری تے مسلم دیاں روایتوں سنانا پیا ادھر میرے آقا نے جدو حکم دیتا مشکیزیں لے آؤ میرے تے پانی بہایا جائے حضرت فاروق اعظم دی بیٹی حضرت اماں جی حفصہ رضی اللہ تعالی عنہا انہاں کو ایک بہت بڑا ٹپ سی اس ٹپ دے اندر میرے آقا نو بٹھا لیا گیا ہے اتے پانی بہایا گیا پانی بہایا گیا 7 مسکیزیں دا پانی بہایا گیا نبی پاک دی طبیعت سنبھل گئی نبی پاک دی طبیعت ذرا بہتر ہو گئی نبی پاک علیہ السلام ادھر جناب جدوں طبیعت سنبھلی نا تے میرے آقا ظہر دا ٹائم تے آقا مسجد نبوی وچ آ گئے مسجد نبوی چ آئے تے صحابہ کچا کھچ مسجد نبوی دے اندر نے صحابہ پریشان بھی نے کہ ساڈے آقا بیمار ہو گئے نے آقا دی طبیعت خراب ہو گئی ہے آقا درد دے اندر نے تکلیف دے اندر نے تے میرے آقا نے تے صحابہ نو پھر جمع کر کے میرے آقا نے پھر خطبہ ارشاد فرمایا میرے آقا فرماتے نے لعنت کرے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے اور جنہ انبیاء دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا میرے آقا دے کہن دا مقصد سی او میرے پروانیوں اور میرے جان تے بعد تسی میرے روزے نو عبادت گاہ نہ بنا لیا دے میرے آقا نے تے گلاں بڑیاں کیتیاں تے نالے میرے آقا اس موقع تے پھر فرماندے نے فرمایا صحابیوں ایک بندے نو اللہ پاک نے اختیار دے چھڈیا ہے او دے سامنے 2 رستے کیتے نے ایک رستہ جناب اے دنیا والا ہے او جاوے تے دنیا نو پسند کر لے اور جائے تے اللہ پاک دی ملاقات تے جنت نو پسند کر لے تے میرے آقا فرماتے نے اس بندے نے اللہ پاک دی جنت تے رب دی ملاقات نو پسند کرنے ہے اینی گل کیتی نا لاہوریو خدا دی قسم میرے صدیق دیا چیخاں بلند ہویاں ابو بکر آنسو بہان لگ پے حضرت ابو بکر رون لگ پے آنسو بہائی جا رہے نے تے لاگے صحابہ بیٹھی ہوئے نے صحابہ چوں کئی صحابہ آمدے نے ایسے بڑھے بابے ہوں پتہ نہیں کی ہو گیا ہے یہ رون کیوں لگ پے ہے اللہ حضرت ابو بکر صدیق نو صحابہ اینی گل کہن لگ پے تے میرے ابو بکر فرمایا کر دے سن فرماندے نے مینوں پتہ لگ گیا کہ آقا اپنی موت دی خبر سنا رہے نے آقا ہن سانو چھڈن والے نے جدائیاں بین والیاں نے اوے آخری یار سینا وفادار سینا وفاشار سینا اور میرے پیغمبر تے نام جن نے ساری زندگی لگائی ہے اور جان دے لاہوریو اے میرے پیغمبر دی او صحابہ سن اور جڑے نبی پاک نو ویکھ ویکھ کے تے زندہ سن نبی پاک نو ویکھ ویکھ کے تے زندگیاں گزار رہے سن اور کسے اپنے ماں
ماں باپ چھڈے سن، کسے اپنی اولاداں چھڈیاں سن، کسے اپنی بیویاں چھڈیاں سن، کسے اپنے مال تے بادشاہتاں چھڈیاں سن، اور کسے جناب پردیس جدوں بندہ آئے نا وہ بڑا دکھی ہویا کردا جے لوگ بڑا دکھی ہویا کردا ہے۔ اے میرے نبی تے جان سال تے اپنے آقا دے مرید بن کے تے رہ سن، اور میں تے کہا کرنا اور نبی پاک جے صحابہ کائنات جے سب نالوں زیادہ میرے تیرے مرشد پاک نہ محبت کرنے والے سن۔ اور یا انہاں دی محبت دا انداز چیک کر لے، انہاں دی محبت الفت چاہت تے وفا دا انداز چیک کر لے۔ میں پوچھنا چاہنا کیا نبی دے صحابہ انہاں محبتاں کیتیاں؟ ہر بندہ مرد ہے وہ سب نالوں زیادہ نبی پاک نہ محبت کرنے والے سن۔ اور میں تانوں پوچھنا چاہنا یار دسو نا کسے بھی پروانے نے، کسے بھی یار نے، کسے بھی نوکر نے کسے ایک دن دے اندر 12 ربیع الاول نو کسے جشن منایا ہوئے، کسے عید دا اہتمام کیتا ہوئے سونیا؟ فرقہ برجت دی گل نہیں، محبت نہ گل سمجھا رہا وا۔ ادھر جناب والا صحابہ کرام نے محبتاں تے کیتیاں پر نبی پاک تو نبی پاک دی سنت تے چل کے کیتیاں، اطاعت کر کے کیتیاں، وفا کر کے کیتیاں۔ ادھر میرا حضرت ابو بکر صدیق آنسو بہار ہے تے صحابہ دے صدیق دے ایویں ہی روئی جا رہے نے، ابو بکر تے ایویں آنسو بہائی جا رہے نے۔ ابو بکر تے پانوں دے سن بہ کے آقا دی موت دا اشارہ ہو رہا ہے۔ ادھر میرے آقا نے خطبہ دیتا ہے تے میرے آقا گھر دے اندر چلے گئے، گھر دے اندر گئے نا، اور جمعرات دا دن نے نبی پاک نے ایک کاغذ تے قلم منگوایا، کاغذ قلم منگوا کے تے کچھ لکھیا۔ ادھر جناب زور دا ٹائم ہویا، نماز دے ٹائم پھر تین نصیحتاں گندیاں، ادھر مغرب دا ٹائم آخری نماز جڑے نبی پاک نے آپ پڑھائیے وہ مغرب دی نماز جمعرات دا دن۔ ادھر جناب ادھر مغرب دی نماز پڑھائی تے گھر دے اندر آ گئے تے نبی پاک دی طبیعت خراب ہون لگ گئی، اور طبیعت ناساز ہوئی، طبیعت بڑی بگڑ گئی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام عشاء دا ٹائم ہویا نا تے سارے صحابہ انتظار کرتے نے پہ آقا آن تے آ کے تے نماز پڑھان۔ آقا اور صحابہ اکرام نبی پاک دے حجرہ مبارک والا اکھاں ٹکائیاں ہویاں، نبی پاک دا انتظار کرتے نے پہ اوے لاہوریو اپنے آقا اپنے پیر بدر منیر دا انتظار کرتے نے پہ۔ ادھر میرے آقا بار بار اٹھ دینے تے بے ہوش ہو جاندے نے، غشیاں تاری ہو جاندیاں نے تے میرے آقا نو ہوش آیا تے میرے آقا فرماندے نے اے پیاری عائشہ اے تے دسو نا صحابہ نے نماز پڑھ لئیے کہ نہیں پڑھی؟ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تہاڈا انتظار کر دینے پہ صحابہ، تہاڈیاں راواں ویندے نے پہ تے میرے آقا فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس، فرمایا ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھا دے، محمد چ ہمتاں نہیں صلی اللہ علیہ وسلم۔ یاد نہ پروانے آنے ساری زندگی نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں۔ آج میرے آقا نے حضرت اماں جی عائشہ نو فرمایا عائشہ جاؤ نا حکم دیو اب اپنے بابا نو کہو ابو بکر نو کہو نماز پڑھا دے۔ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے اے میرے سر تے تاجی میرا والد بڑے نرم دل والا ہے، بڑے نرم طبیعت والا ہے، سونیا میرے بابا نو نہ کہو کہ نماز پڑھان، میرے ابو جے ہمتاں نہیں جے۔ اور تیاں رانیاں نو اپنے بابا دی طبیعت دا پتہ ہوندا لاہوریا۔ ادھر حضرت امی عائشہ فرماندیاں نے آقا جی میرے ابو دا دل بڑا نرم ہے، میرے بابا تہاڈا مصلی خالی ویکھن گے تے نماز پڑھا نہیں سکن گے، سونیا کسی اور نو کہہ دیو، حفصہ دے ابو نو کہہ دیو
تے میرے آقا فرماتے نے ایسا میں جو تینوں کہہ تو ابو بکر نو کہہ نماز پڑھا دے. ہائے ہائے ابو بکر تیرے نال آقا پیار کر دے گئے تو نبی پاک نہ پیار کردا گیا. میرے آقا فرماتے نے ابو بکر نو کہو نماز پڑھا دے. ادھر جناب میرے ابو بکر صدیق نے آنسو دی برسات چ نماز پڑھائی ہوے گی. حضرت ابو بکر صدیق نے نماز پڑھائی ہے. تے جناب میرے ابو بکر نے نبی پاک دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں نے. 17 نمازاں پڑھائیاں تے لوگوں میرے آقا علیہ السلام بار بار اپنے حجرے دے اندر نے تے بار بار ایک گل کری جا رہے نے. میرے آقا فرماندے نے لوگوں لعنت کرے اللہ یہودیاں تے انصاریاں تے نال میرے آقا فرماندے نے لوگوں او دنیا والے او کائنات دے لوگوں الصلاۃ الصلاۃ الصلاۃ. آقا فرماندے نے لوگوں میرے جان دے بعد نماز دا خیال رکھیا جی. نماز قائم کر کے رکھیا جی. میرے آقا بار بار نماز دا ذکر کردے نے بے تے نال میرے آقا فرماندے نے او میرے او دنیا والے او کائنات دے لوگوں اوے میرے اینا غلاماں دا خیال رکھیا جے. غریباں تے مسکیناں دا خیال رکھیا جے. میرے آقا آخری ٹائم تے اپنی زبان تے وے فکر پئیے کہ میری امت نماز دا خیال کر دی روے. امت نو جشنہ دی پہ گئی ہے. امت جشن دے چکراں چے ظہر بھول جاندی ہے. عمر جشن دے چکراں چے عصر بھول جاندی ہے. امت جشن دے چکراں چے مغرب بھول جاندی ہے. امت جشن دے چکراں چے عشاء بھول جاندی ہے. اور جشن بھی پھر اس دن جدن میرے آقا اس جگ تو رخصت ہو گئے لوگوں ادھر ٹائم لنگتا گیا. 17 نمازاں پڑھائیاں نے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. تے ایک دن جناب ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ اپنے بابا نو ملن واسطے آئیاں. میرے آقا کو لائیاں تے میرے آقا نے فرمایا میری دھیے اورا میرے لگے آ جا. حضرت سیدہ فاطمہ نو اپنے کھبے پاسے بٹھا لیا ہے تے میرے آقا پھر فرماتے نے فاطمہ انج کر ادھر میرے سجے پاسے آ جا. حضرت فاطمہ نو اپنے سجے پاسے بلایا تے بٹھا گئے تے میرے آقا نے کان دے اندر کو گل کیتی ہے. حضرت فاطمہ زارو کتار رو پیاں او تیاں کولوں ماپیاں دیاں تکلیفاں والا کتھے ویکھیاں جاندیاں نے. اور بیٹیاں کولوں والا اپنے ماں باپ آقا تے بیٹی بھی پھر فاطمہ ہوئے اور باپ پھر محمد مصطفیٰ ہوئے. اور جدی جدائی تے بیماری ویکھ کے غلام آنسو باندے نے پے او تے پھر بیٹی سی او تے پھر میرے نبی دی دھی سی. حضرت فاطمہ رو لگ پیاں تے میرے آقا فرماتے نے فاطمہ ایک بار پھر میری گل سن. اشارہ کیتے حضرت فاطمہ قریب ہویاں تے میرے آقا نے پھر کو گل کیتی تے سیدہ فاطمہ اپنے مسکران لگ پیاں. حضرت امی عائشہ اس گل نو روایت کر دیاں نے فرماندیاں نے میں بڑی حیران ہو گئی. پتہ نہیں آقا نے کی گل کیتی ہے, پتہ نہیں آقا نے کی فرمایا ہے, پتہ نہیں نبی پاک نے کی ارشاد فرمایا ہے. تے نبی پاک ادھر حضرت فاطمہ نے سرگوشیاں کی دیاں اور لوگوں سیدہ فاطمہ نے بعد وچ دسیا کہ آقا نے پہلا مینوں قریب بلایا. حضور فرماتے نے فاطمہ پتر فاطمہ بیٹا میں انہیں کائنات تو چلیاں جانے پتر تیریاں میریاں جدائیاں بہن والیاں نے. فاطمہ ہن میری تیری جدائی بہن والی ہے. فاطمہ ہن میں اس جگ تو ٹر جانا ہے. حضرت فاطمہ فرماندیاں نے میرے کو سنبھلیا نہ گیا. ہائے ہائے اور جس دی ماں بچپن چ ٹر گئی تے اج باپ بھی جا رہا کیوں نہ روے. حضرت سیدہ فاطمہ رون لگ پیاں. ادھر میرے آقا نے جدوں تو
دوبارہ بلایا نا تے آپا فرما سیدہ فاطمہ فرما دیاں نے ابو فرما دینے فاطمہ پتر رونا آنسو نہ بہا فاطمہ میرے جان دے بعد میرے خاندان وچوں میرے نال جنت سب تو پہلا تیریاں ملاقاتاں ہو گیا ادھر فاطمہ اپنے بابا کول بیٹھیاں لوگو ٹائم گزردا گیا ویلا گزردا گیا تے ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام آخری دن نے تے میرے آقا اس طرح اپنے صحابہ کرام رضوان اللہ اجمعین ادھر جناب والا طبیعت ذرا سنبھلی ہے حضرت فضل بن عباس تے حضرت علی تے کندھیاں تے ہاتھ رکھ کے چلیا نہیں جا رہا تے میرے آقا نماز واسطے جا رہے اور میرے پیغمبر دے پیر کسیٹ دے جا رہے نے زمین تے جناب نشان چھٹ دے جا رہے نے میرے آقا اپنے جان سارا دے کندھیاں تے سہارا لے کے تے مسجد نبوی چ جا رہے آخری وقت تک نمونہ پیش کیتا ہے کہ نماز نہیں چھڑنی نماز تو پیچھا نہیں ہٹنا ادھر میرے آقا مسجد نبوی چ آئے تے نماز پڑھی تے نالے جناب حضرت ابو بکر صدیق اوتے نماز پڑھا رہے سن جدوں میرے آقا مسجد دے اندر آئے نا حضرت ابو بکر پیچھے ہون لگے آقا فرماندے نے نا ابو بکر اپنی تھان تے کھلوتا رہے تے میرے آقا اپنے ابو بکر یاد دے کھبے پاسے آگے دے کھڑے ہو گئے حضرت ابو بکر نے نماز پڑھا نبی پاک نے نماز پڑھائی ہے اقتدا کیتی ہے ابو بکر دی ابو بکر نے امت نو نماز پڑھائی ہے صحابہ حضرت ابو بکر دے پیچھے نماز پڑھ لے ابو بکر اپنے آقا دے پیچھے نماز پڑھ لے انہاں ساریاں گلاں چ حکمت سن میرے آقا اپنے یار نو اپنے بعد خلافت اور خلیفہ مقرر کر رہے سن اشارہ سی دھیان کرے آجے ادھر میرے آقا گھر دے اندر چلے گئے صحابہ ملے بڑیاں محبتاں دے نال ملے نا میرے آقا گھر دے اندر چلے گئے ادھر سوموار دا دن او 12 ربیع الاول دا دن حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے او فجر دا ٹائم تے میرے آقا دے صحابہ مسجد نبوی جمع ہوئے نے میں تے آنا نبی تے صحابہ نو نیند نہیں پیندی ہوئے گی اس گل تو چین نہیں ہوندا ہوئے گا کہ آقا دی طبیعت نازاز ہے آقا دی طبیعت خراب ہے فجر دا ٹائم تو تے ستا ہونے نا نبی تے صحابہ فجر دا ٹائم تے مسجد کھچا کھچ پری ہوئی ہے ادھر نماز ہو رہی ہے میرے آقا طبیعت ذرا سنبھلی ہے تے میرے آقا نے اسنا انج اپنے حجرہ مبارک دی چادر نو پڑا کیتا چادر پڑا کیتی تے صحابہ تے نظراں پیاں صحابہ نماز پڑھ دینے پے میرا ابو بکر نماز پڑھا رہا تے میرے آقا ویکھ کے تے مسکرا پے میرے آقا اپنی امت نو اپنے غلاماں نو ویکھ کے تے مسکرا پے اور جانے جدو مالی اپنے باغ نو ہرا بھرا تے پھلدار ویکھے او خوشی نال آنسو نکل آندے نے میرے آقا نے ویکھیا اکھاں خوشی نال چمک اٹھیاں ہون گیاں تبسم فرما رہے مسکرا رہے اور در سے آبا ایک خطرہ سی نبی پاک جدو این چادر اٹھائی نا صحابہ نو بڑی خوشی ہوئی پوری مسجد نبوی دی اندر خوشی دی لہر دوڑ گئی ہے میرے آقا دے صحابہ انہیں خوش ہوئے کہ خطرہ سی جتے نماز توڑ کے دے نبی پاک والمتوجہ نہ ہو جان ادھر صحابہ نماز پڑھ دینے پہ میرے آقا نے او جب نو چھوڑ دیتا اے پردہ چھڑ دیتا اپنی جگہ تے آ گیا لاہوریو اس دے بعد دوبارہ میرے پیغمبر نے اس چادر نو نہیں اٹھایا
اوے اس رستے جو اس پردے نو پرا کر کے آقا مسجد نبوی چ آیا کردے سن اس دن دے بعد میرے آقا نے اس دوپٹے نو اس پردے نو پرا نہیں کیتا ادھر میرے آقا علیہ السلام جدو اندر چلے گئے وقت گزریا صحابہ نے نماز پڑھ لئی تے میرے پیغمبر دے دماد حضرت مولا علی شیر خدا میرے آقا دی تیمارداری واسطے چلے گئے آقا دے لاگے جا کے بہ گئے گل بات کی تینا باہر آئے باہر جناب لوگ انتظار کر دینے پہ حضرت عباس چچا سن حضرت عباس انتظار کر دینے پہ حضرت مولا علی نو ملے فرمان دینے ہاں بھائی علی کی حال آقا دا کس حال چھنے حضرت علی فرمان دینے آقا دی طبیعت قدرے ہون بہتر ہے آقا اگے نظر ٹھیک نے تے حضرت عباس فرمان دینے علی تے کندیاں تے ہاتھ رکھیا فرمایا علی ارائے نظر سیٹ تے میری گل سن لینا ہائے ہائے حضرت علی نو سیٹ تے کیتا فرمان دینے یار علی میں بنو ہاشم دے لوگاں نو بڑی اچھی طرح جانا بنو ہاشم دے قبیلے دے افراد انہاں دی موت تو پہلے طبیعت بالکل بہتر ہو جاندی ہے جدوں طبیعت ٹھیک ہوندی ہے تے نال ہی موت دا پیغام آ جاندا ہے حضرت علی نو اینی گل کیتی حضرت علی بڑے جناب خوش خوش باہر آئے سن تے غمگین ہو گئے جدوں اینی گل دا پتہ لگانا ادھر لوگوں ٹائم گزریا ویلا گزردا گیا ٹائم لنگدا گیا ہے ادھر جناب حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ادھر جناب نبی پاک دے کھول لے حضرت عائشہ کھول لے ادھر جناب سواد دا دن 12 ربیع الاول دا دن ادھر فجر تو بعد علی مل کے گئے سورج طلوع ہونا شروع ہویا ہے سورج طلوع ہون دے بعد میرے آقا دی طبیعت دوبارہ خراب ہون لگ پئی میرے آقا پہ بیماری بدن لگ پئی طبیعت زیادہ ناساز ہون لگ پئی ہے وقت گزردا گیا ٹائم گزردا گیا اور تاریخی روایات دے اندر آندا ہے میرے آقا اس طرح بعد بخاری دیاں روایتاں چ بھی موجود ہے میرے آقا تے 3 یمنی چادراں دتیاں گئیاں نے حضور نے اپنے اتے لیاں نبی پاک اس طرح اتنی بے چینی میرے محمد پاک نو بے چینیاں دل چ گھٹن ہوندی ہے میرے آقا چادر کدی اپنے چہرہ انور تے لے لیندے کدی آقا چہرے تو چادر لا دیندے کدی اتے لے لیندے کدی لا دیندے قریب ہی ایک پیالہ پیا پانی دا میرے آقا اتنے بے چین نے حضور اپنا دستے مبارک اس پانی دے پیالے چ رکھ کے بار بار اپنی پیشانی تے لاندے نے پے دن 12 ربیع الاول دائیں آقا بار بار پیشانی تے پانی لاندے نے پے اور لوگو وقت لنگ دے پہ نالے میرے آقا دعاواں کر دینے پے آپ فرماندے نے اللہم انی سکرات الموت میرے آقا دعاواں کر دینے پہ اللہ موت دیاں سختیاں تو میں تیری پناہ طلب کرنا نالے آقا دعاواں کری جاندے کو روایت جے ہوندا ہے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا رات دا ٹائم اے بات تاریخی روایات دیا گلاں تانوں دسن لگا وا حضرت فاطمہ اپنے بابا کول نالے آندیاں نے پا ہائے میرے بابا دیاں تکلیفاں ہائے میرے ابو جی دیاں تکلیفاں تے میرے آقا فرماندے نے فاطمہ پتر اج دے بعد تیرے ابو دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں آج دے بعد تیرے بابا دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں ادھر جناب بار بار دروازے تے دستک ہوندی ہے دروازہ کھٹکدا ہے ہائے حضرت فاطمہ دیاں نے پتہ نہیں کون ہے جڑا بار بار دروازہ کھٹکھٹاندا ہے انہاں نوں پتہ بھی ہے میرے ابو جی آرام کردے نے طبیعت خراب ہے اے بار پتہ نہیں کو اجمی کو عرابی آیا ہے ادھر میرے آقا فرماندے نے
فرمایا فاطمہ فاطمہ آسمان تو جبریل امین آیا ہے فرماتے نے سونیا اپنی بیٹی نو دسو آج بار کوئی عرابی نہیں آیا آج بار کو اجمی نہیں آیا آج بار ملک الموت کھڑا ہے ملک الموت کھڑا ہے ہائے ہائے موت دا فرشتہ کھڑا ہے سونیا دسو نا اے ملک الموت کدی کسی دیا اجازت نہیں لیا کردا اے کدی کسی کو پوچھ کے نہیں آیا کردا پر اللہ پاک نے فرمایا سی او ملک الموت گل سن لے جدوں میرے پیغمبر دے لاگے جاویں نا میرے محبوب دے بیڑے جان تو پہلا میرے محبوب کو اجازت لویں اجازت ملن تے اندر جاویں نا اجازت ملن تے اونجی بار آ جاویں اونجی واپس آ جاویں ہائے ہائے آقا فرماتے نے فاطمہ پتر آج بار کو عرابی نہیں آیا آج بار کو اجمی نہیں آیا آج تے بار او آیا ہے جیڑا بچیاں نو یتیم کر جاندا ہے آج او آیا ہے جیڑا بڑھے ماں باپ کو جوان پتر لے جاندا ہے کھو کے لے جاندا ہے آج بار او آیا ہے جیڑا معصوم بچیاں کو ماما دا سایہ کھو کے تے لے جاندا ہے آج او آیا ہے جیڑا معصوم کلیاں رانیاں تتیاں کو باپ دا سایہ اٹھا کے لے جاندا ہے آج تے بار ملک الموت آیا ہے ادھر اجازتاں دے دتیاں 12 ربیع الاول دا دن تے میرے آقا نالے فرماندے نے بے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک نے اپنا سر مبارک اس طرح میری گود چ رکھیا ہویا گودے امی عائشہ گودے امی عائشہ جس سر مبارک میرے محبوب دا آخری وقت دے تے اماں جی عائشہ فرماندیاں نے اس طرح میرے ویر عبد الرحمن بن نبی بکر اس طرح اندر آئے نا جدو اندر آئے تے مسواک کر دے سن پہ آقا نے انج ویکھیا وقت زیادہ ہو جاتے تر گزر کرے آج یار میں گل مکمل کرنی جانا وا ادھر جناب والا نبی پاک دیاں نظراں پیاں اے مسواک کر دے پیا میرے آقا نو مسواک نال پیار بڑا سجے تے میرے آقا ویکھی جاندے نے پے تکی جاندے نے پے اماں جی عائشہ میرے پیغمبر دی وفاواں والی بیوی سمجھ گئی کہ آقا مسواک کرنا جا رہے نے اپنے ویر نو بلایا مسواک لئیے مسواک لے کے تے آقا نو دتی تے میرے آقا کو کیتی نہ گئی فرمایا ہے اینو نرم کر کے دینا اینو نرم کر کے دے اور لوگو اینی بیماری میرے پیغمبر دے کہ مسواک نہیں چبائی جا رہے حضرت امی عائشہ نے مسواک اپنے دندہ چے رکھ کے چبا کے تے نرم کر کے اپنے آقا اپنے سر دے تاج نو بیج کیتی ہے اے لواب بھی جمع ہو گیا اعزاز عائشہ ہائے ہائے نبی پاک نے مسواک کیتی ہے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے چاشت دا ٹائم تے آقا نے اس طرح اپنا ہاتھ مبارک شہادت والا اس طرح آسمان دی طرف کیتا ہویا ہے نال میرے آقا فرماندے نے پہ اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اماں جی عائشہ فرماندیاں نے اے پڑھدیاں آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ نیچے ہونا شروع ہو گیا تے فاطمہ حضرت فاطمہ لاگے بیدیاں نے بیاں ادھر حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج میرا سہاگ اس جگ تو رخصت ہو گیا آج میرا سہاگ اس کائنات تو رخصت ہو گیا ہے
آج عائشہ دے سر تے تاج محمد کریم اس جگ تو چلے گئے چاشد دا ٹائم 11 ہجری 12 ربیع الاول سوار دا دن لوگو حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج بلال دے آقا اس جگ تو رخصت ہو گئے نبی پاک اس جگ تو چلے گئے حضرت سیدہ فاطمہ اللہ کے بے کے تے آنسو باندیاں نے پیاں روندیاں نے پیاں اور لوگو لاہور والے مدینے چ کوہرام مچ گیا انج خبراں پھیلیاں کہ آقا اس جگ تو ٹر گئے نبی دے پروانے کو منن نو تیار نہیں وہ اپنے حواس کھو بیٹھا ہے کوئی جناب کسے کونے چ لگ کے تے آنسو بہاندے پیا کوئی کسے کونے چ لگ کے تے روندے پیا ہائے ہائے ادھر حضرت ابو بکر صدیق وڈیرا بابا ہند جناب کسے سفر تے گئے سن اس طرح واپس آ رہے اونٹنی تے سوار نے راہ ایک چرواہے نو ویکھیا او ڈگدا ٹنگدا روندا دوندا آ رہا ہے فرماندے نے تینوں کی بنیا ہے میں کیا ابو بکر تینوں کی پتہ اج آقا اس جگ تو ٹر گئے اے چرواہا آندا ابو بکر جی آج آمینہ دے نال تواڈے تے میرے آقا اس جگ تو رخصت ہو گئے نے حضرت ابو بکر صدیق آئی نکلیاں ستا اما جی عائشہ دے حجرے وال اپنی بیٹی دے حجرے وال چلے گئے جا کے میرے محبوب دے چہرے تے یمنی چادر سرخ رنگ دی چادر لوگو اس چادر تے نہ کو کلمہ لکھے تے نہ کو اور شے لکھیے نہ اتر کرسی لکھیے یمنی رنگ دی چادر حضرت ابو بکر نے اسرا اس چادر نو پیچھے کیتا نبی پاک دے چہرے انور تے نظراں پیاں ہون گیاں اور میرے ابو بکر دی کی کیفیت ہوے گی حضرت ابو بکر صدیق فرماندے نے اے میرے آقا تسی اس جگ تو ٹر گئے ہو تساں رب دی ملاقات نو پسند کیتا ہے ہن تانوں دو موتاں تواڈے تے اکٹھیاں نہیں ہو سکدیاں حضرت ابو بکر صدیق تو نکلے نا باہر نکلے تے عمر چلا ہوئے عمر نے تلوار نیام چو کڈ لئی اعلان کر دیندے نے مدینے والو جن نے ایک گل کہی نا کہ آقا اس دنیا تو ٹر گئے نے تے عمر دی گردن اڑا دے گا وہ دی گردن لا دے گا ہائے ہائے حضرت عمر اے بار بار کئی جا رہے ہیں عمر نال روئی جا رہے ہیں تے ادھر ابو بکر آ گئے مسجد نبوی دے اندر کفیت ویکھ صحابہ بچیاں دی طرح رو رہے بچیاں دی طرح تے کوئی آندا پیا ابو بکر آج اسی یتیم ہو گئے آقا ٹر گئے آج اسی یتیم ہو گئے ادھر جناب ابو بکر منبر تے بہ گئے تمام صحابہ نو جمع کیتا بیٹھا لیا تے عمر بیندا نہیں پیا ابو بکر فرماتے نے یار عمر بہ جا عمر بہ جا عمر بیٹھ جا حضرت عمر فرماتے نے آقا دنیا تو نہیں گئے ابو بکر آتے نے یار عمر حوصلہ تے کرنا اور دل کانو چھوٹا کرنے بیٹھ جانا حضرت ابو بکر صدیق نے اس موقع تے جناب والا اے خطبہ ارشاد فرمایا ہے فرماتے نے من کان محمد من کان منکم یعبد محمد فإن محمد قد مات فرماتے نے اور دنیا والے او کائنات دے لوگو حضرت ابو بکر نے اس موقع تے امت نو سنبھالے ہے امت نو دلاسا دیتا ہے لال قرآن دی عید پڑھ دینے فرمان دینے وما محمد الا رسول قد خلت من قبلی الرسول افا اماتا او قتل انقلبتم علی آقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی
سيجزي الله الشاكرين نالے قرآن دیا ایتاں ابو بکر پڑھی جاندے تے نالے صحابہ نو سمجھائی جاندے نال میرے ابو بکر حوصلے دئی جاندے نے بے ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ اور 12 ربیع الاول دا دن فاطمہ فرماندیاں نے ہائے حضرت فاطمہ دے غماں دے پہاڑ ٹوٹ گئے فرماندے نے اگر غم اتنے پہنچے میں اتنا صدمہ پہنچی ہے کہ اگر صدمہ اگر غم دنہ تے پا جاندہ تے دن سیاہ ہو جاندے اتنا صدمہ تمام مدینے چے طریقیاں سارے صحابہ بکھرے بکھرے میں اور مدینے چے کوہرام مچے لوگو 12 ربیع الاول دا دن جے ادھر جناب والا آج جشن منانا ہے کیویں منا لینا ہے اور 12 ربیع الاول فاطمہ رو رہی ہیں ابو بکر رو رہے حضرت امی عائشہ رو رہی ہیں میرا بلال رو رہا اور عمر اپنے آواز کھو بیٹھے میں تینوں پوچھنا چاہنا یار محبت تے کرنا ہے اور نبی دیتی یار جدے نہ محبت ہوئے اور اہل بیت نہ محبت تے دعوے تے کرنا ہے اور جیسے کرنا محبت ہوئے بندہ وہ تے دکھ سکھ تے شریک ہوندا ہے تے دشمن تے کر چے جناب غمی ہوئے تے لوگ آندے نے یار اپنی خوشی چھڑ دیو غم چے شریک ہو تے پھر میرے نبی دا کرانا ہے تے اہل بیت دا کرانا ہے تے سیدہ فاطمہ دا کرانا ہے یار اس دن حسن و حسین دے نانا دنیا تو چلے گئے تے تو جشن منانا ہے اور چنڈیاں لانا ہے نچدا تے ٹپنا تے بازاراں چ بھجنا ہے نمازاں بھی بھول جانا ہے یار تیرا کیویں دل کردا ہے اس دن جشن منانو منیا اختلاف ہے پر سونیا جتے صبح بھی ہوئے نبی پاک دی وفات دی گل آ جائے تے بندہ دا سب کچھ بعد وچ آقا اس جگ تو گئے نے اس دن یار اس دن کیویں جشن منان تے دل کردا ہے او کیویں کیک کٹن تے دل کردا ہے او کیویں تیرا اس دن جناب ڈھول بجان تے دل کردا ہے او کیویں گھوڑیاں تو کڈنا ہے سونیا اس دن بلال مدینہ چھڈدا ہے پیا بلال مدینے جو جا رہا ہے تے کسے نے آکھیا ابو بکر آج بلال بھی چھڈ کے جاندا ہی پیا ابو بکر دوڑے گئے او بلال رک جاؤ ٹھہر جاؤ کدھر جا رہے ہیں حضرت بلال آندے نے ابو بکر جی میں تے رہنا نہیں ہن فرمایا گل کی ہے بلال آندے نے کدے واسطے رواں اگے اذاناں پڑھدا سا آقا دا مکھڑا تکدا سا تے دل نو چین آ جاندا سی میں تے آقا واسطے تے رہ رہا سا ہن مینوں آقا دا منبر خالی نظر آندا ہے ہن مینوں آقا دا مصلی خالی نظر آندا ہے تے میرے کول اپنے آپ نوں سنبھلیا نہیں جاندا میں کیویں رواں حضرت ابو بکر فرماندے نے یار بلال نہ چھڈ کے جا غم اگے بڑا ہے اگے آقا دیاں جدائیاں نے ہن تو وی چھڈ کے تے جا رہا ہے حضرت بلال آندے نے ابو بکر جی تساں مینوں رہا کروایا سی اے دسو آزاد کیتا ساڈیاں غلام بنا لیا سا جے فرماندے نے جے تے غلام بنایا سا جے تے غلاماں دیاں اپنیاں مرضیاں نہیں ہویا کردیاں پھر میں ایتھے ہی رہ لینا جے آزاد کیتا سا جے پھر میرے کو ایتھے نہیں جے آ جاندا حضرت بلال نے اور لوگوں مدینہ چھڑ دیتا یار بلال نالوں بڑا تو محب ہو گیا اور بلال نالوں بڑا دیوانہ ہو گیا جس بلال نے اس گل تو مدینہ چھڑ دیتا ہے کہ 12 ربیع الاول آقا دنیا کو ٹر گئے